اللہ دی قسم چوکے آنا اللہ والیاں دی زندگی دا مشن صرف و صرف خدمت دین ہے. قرآن و سنت دی اشاعت وچ انہاں اپنیاں زندگیاں بسر کیتیاں. اللہ والیاں جڑے ہون بھی اللہ والے ہیں وہ اپنیاں زندگیاں قرآن و سنت دی اشاعت وچ خدمت دین وچ اپنیاں زندگیاں بسر کر رہے ہیں. تے جڑے پیر صرف نذرانے لے کے جیباں میں بھر دینے، جڑے پیر اپنے مریداں کول مال لے کے گڈیاں لے رہے نے، بنگلے لے رہے نے، زمیناں خرید رہے نے، انہاں نو زمیناں تے بنگلے تے نذرانے مبارک ہون، انہاں نو سلام ہوے جنہاں دی زندگی دا مشن لوکاں دے سینیاں دے اندر عشق رسول دی شمع نو اجاگر کرنا تے خدمت دین دے مطابق لوکاں نو زندگی بسر کرن دا طریقہ تے سلیقہ سمجھانا. اللہ یا رسول میں تانوں سارے نو آکھاں گا کسے پیر دا پروٹوکول ویکھ کے بیعت نہ کریا کرو کہ دے مگر دنیا بڑی ہے. قطعی طور تے بیعت دا معیار نہیں. کسے پیر دی کرامت ویکھ کے بیعت نہ کرو اے دی فلاں کرامت ہے، انہیں میرے سر نو دم کیتا تے رام آ گیا، مینوں پوڑی دیتی تے پیٹ دا رام آ گیا، مینوں دم کیتا تے بازو ٹھیک ہو گیا، مینوں دم کیتا تے میری اکھاں ٹھیک ہو گئیاں. اے کوئی ولایت دا معیار نہیں. کسے پیر دی شہرت ویکھ کے بیعت نہ کرو. بیعت کرنی ہے جڑا شریعت دے تابع ہوے، سنت دے تابع ہوے، او دی بیعت کرو. اے ولایت دا معیار ہے. تو حضرات گرامی حضور غوث اعظم قطب ربانی شباز لامکانی سین عبد القادر جیلانی الحسنی والحسینی آپ دے مجمع دے اندر 70 ہزار لوگ ایک ٹائم تے اکٹھے ہو کے حضور غوث اعظم دا خطاب سنتے. آپ علم قرآن علم حدیث آپ بیان فرماندے سن. اے ہن تے سپیکر آ گئے، ساؤنڈ آ گیا. پہلا او توتے سن اترے، اس مسجد دے اندر بھی توتا ہی لگدا ہوندا سی. پھر ایک کالم سپیکر آ گئے، ہن ساؤنڈ آ گیا مسجد دے اندر، جلسہ چ ساؤنڈ آ گیا، مجمع چ ساؤنڈ آ گیا. ادو تے سپیکر دا نام و نشان بھی نہیں سی کہ حضور غوث اعظم خطاب فرماندے سن. 70 ہزار دے مجمع تک آواز جاندی سی تے انج لگدا سی جویں میرے کول بیٹھ کے خطاب پہ کر دینا. سناٹا چھایا ہوندا سی، گفتگو ہوندی سی تے ہر بندہ بآسانی سماعت کر رہا ہوندا سی. توجہ، محدث ابن جوزی وہ کسی صوفی نو نہیں سن مانتے، کسی پیر نو نہیں سن مانتے. کون؟ حضرت محدث ابن جوزی رضی اللہ تعالیٰ عنہ. یہ بہت بڑے عالم دین ہوئے ہیں. اہل علم جانتے ہیں کہ محدث ابن جوزی دا مقام دے مرتبہ کی ہے. علم دے بازار وچ انہاں دی قدر و قیمت اہل علم جانتے ہیں. بہت بڑا نام ہے حضرت محدث ابن جوزی دا. وہ کسی پیر نو، صوفی نو، فقیر نو نہیں سن مانتے. ایک دن آپ دی بارگاہ چ حضور غوث اعظم دا مرید بیٹھا سی. انہوں نے کہا حضور تسی کسی پیر فقیر صوفی نو نہیں مانتے تو کدی میرے حضور نو بھی ملے ہو؟ آپ نے فرمایا تیرے شیخ کون نے؟ مرید نے کہ حضور سیدنا عبد القادر جیلانی حضور غوث پاک. ایک دفعہ انہوں نے ملاقات کرو. حضرت محدث ابن جوزی نے کہا چلو ٹھیک ہے اسی انہوں نے بھی ملاقات کریں گے. محدث ابن جوزی نو بڑیاں تفسیراں یاد سن زبانی. ایک دن ارادہ کیتا میں حضور غوث پاک دی بارگاہ چ جاواں. تشریف لے آئے. حضور غوث پاک آپ دی مجلس کے اندر آ کے حضرت محدث ابن جوزی بیٹھ گئے. بڑی توجہ نال گل سنیا جی. ہن پیراں کول جا کے بہو تے جو پیر بیان کر رہے ہوندے نے تانوں بھی پتہ ہے تے مینوں بھی پتہ ہے. حضور غوث پاک دی بارگاہ کسے بندے نے دنیا دی گل نہیں سنی. جدوں سنی ہے یا قرآن سنیا یا مصطفیٰ دا فرمان سنیا. تے جے دنیا دی کوئی گل سنائی ہے تے بطور اصلاح سنائی ہے.
تربیت کی اودا حل بیان فرمایا کسے سوال کیتا ہے تو اودا بطور جواب حل ارشاد فرمایا محدث ابن جوزی چلے گئے مجلس غوث پاک میں حضور غوث اعظم نے ایک آیت مبارکہ دی تفسیر شروع کی تھی او دی ایک تفسیر ایک آیت دی بیان کی تھی اسی آیت دی دوسری تفسیر بیان کی تھی اسی آیت دی تیسری تفسیر بیان کی تھی اسی آیت دی چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں دسویں تفسیراں 10 بیان کر دیتیاں 11ویں تفسیر بیان کی تھی حضرت محدث ابن جوزی اپنے نال بیٹھے ہوئے غوث اعظم دے مرید نو جڑا لے کے آیا سی اونوں آندے نے اے 11 تفسیراں مینوں وی اوندیاں نے حضور غوث پاک نے 12ویں تفسیر 13ویں تفسیر 14ویں 15ویں 16ویں 17ویں 18ویں 20ویں 30ویں 35ویں 40 تفسیراں بیان کیتیاں ایک آیت دی سارے بندے نہیں سمجھ رہے کہ کی بیان ہو رہا 40 تفسیراں ایک آیت دیاں بیان کیتیاں 40 تفسیراں جو بیان ہوئیاں غوث اعظم قطب ربانی نے فرمایا اے جڑیاں میں تفسیراں بیان کر رہا سا اے سن کال دیاں کیڑیاں سن کال دیاں اے حضور تو آؤ ہن حال دی تفسیر بیان کریے حضور غوث اعظم قطب ربانی شہباز لامکانی نے 40 تفسیراں کال دیاں بیان کر کے ایک تفسیر حال دی بیان کی تھی اور صرف محدث ابن جوزی نہیں کئی مریداں دے کپڑے پھٹ گئے تے اٹھ کے حالوں پہ حال ہو گئے کہ محدث ابن جوزی قدمہ جا کے ڈیک کے کہنے لگا حضور معاف کرے آجے منوں بھی غلام بنا لو منوں نہیں سی پتا انج دے فقیر بھی ہوندے نے تے انج دے کتب بھی ہوندے غلام بنا لو حضور غوث اعظم قطب ربانی شہباز لامکانی سیدنا عبد القادر جیلانی دی بارگاہ حضرت محدث ابن جوزی بہت بڑے عالم دین جس طرح ساڈے سیال کوٹ وچ حضور قبلہ شیخ الحدیث حافظ محمد عالم علیہ رحمہ دا بڑا مرتبہ ہے نا انہاں دے اساتذہ دا کتنا مرتبہ ہے انہاں نالوں بھی زیادہ مقام ہے حضرت محدث ابن جوزی اتنے بڑے عالم دین سے اللہ اکبر کبیرہ ہن پیراں کولوں او پیراں نو آپ اتوں ویکھ کے قرآن نہیں پڑھنا ہوندا دور حاضر دے پیر جڑے 2 نمبر اللہ والیاں دے اسی سارے غلام ہاں ہن تے میں تانوں ایک گل دساں پاکستان دے اندر اس طرح دے پیراں نو جناب پرموٹ کیتا جا رہا ہے جنہ پیراں نو اتوں ویکھ کے قرآن پڑھنا نہیں آوندا تے نعت خواں پرموٹ کر رہے نے 2 نمبر مولوی تے خطیب انہاں نو پرموٹ کر رہے نے انہاں نو پیر طریقت راہبر شریعت تے جناب منبع جود و سخا تے پتہ نہیں کیڑے کیڑے لقب نال نواز کے تے مولوی تے نعت خواں پیسے بٹورن دے نے اپنی اپنی مرضی دا پیر پرموٹ کر کے تے قوم نو گمراہ کرن وچ اول نمبر حاصل کرنا چاہندے نے اللہ منوں تانوں انہاں 2 نمبر پیراں کول بچائے تے منوں تانوں اللہ قرآن دے تابع بھی رکھے تے مصطفیٰ دی سنت دے مطابق بھی زندگیاں بسر کرن دی توفیق عطا فرمائے تو حضرات گرامی توجہ ہو گئی ایک بہت بڑے ہور علامہ تسی پریشان تے نہیں کہ مولوی صاحب 2-3 جمعے تو بعد آئے نے تے سور نہیں لاندے اے بڑیاں ضروری گلاں نے اسی صرف سور ترنم تے واہ واہ نو وینے ہاں اپنے ہیرو دے کردار نو اسی کبھی چیک کیتا ہی نہیں اسی صرف 11ویں دی کھیر کھا لینے ہاں 11ویں دے چول کھا لینے ہاں اے پتہ ہی نہیں 11ویں والے نے کام کیڑا کیتا ہے انہاں دے کام دا بھی تے پتہ ہوے نا کہ پیراں دی طرح گلاں رکھ چھڈے ہے میں کہا پیر جی اے گلاں کھادا اے 11ویں دا وچوں 1-2 دیکھ دے پیسے کڈنے 11ویں دوا لینی باقی پیسے جیب چ پا لینے انہاں نوں اے بھی دسو
اے 11ویں والے پیر نے کیتا کی ہے؟ پیر جی جڑا کام تسی پہ کر دیو نا، اے 11ویں والے پیر نے نہیں کیتا کہ سارا دن مریداں کولوں نذرانے لے لے تے گلے رکھ کے پیسے جیباں چ پا لے۔ 11ویں والے پیر نے لوکاں نو قرآن پڑھایا بھی ہے تے سمجھایا بھی ہے۔ اے دسو لوکاں نو۔ حافظ ابن کثیر، حافظ ابن کثیر دا علم تے مقام تے مرتبہ کسے پوچھنا ہوگے تے جاؤ علم بازار وچ تانوں پتہ لگے حافظ ابن کثیر دا مقام کی ہے۔ انہوں نے لکھیا ہے حافظ ابن کثیر نے، وہ آندے نے جتنا نفع غوث اعظم دے علم نے لوکاں نو عطا کیتا ہے، اینا نفع اس دور کے اندر کسے دے علم نے عطا نہیں کیتا۔ حافظ ابن کثیر کہہ رہے ہیں اللہ اکبر کبیرہ۔ لو ہونے میں تواڈے نال ایک گل غوث پاک دی ہور تواڈے ذہن نشین کراں۔ حضور قطب ربانی شباز علامکانی سید عبد القادر جیلانی الحسنی والحسینی رحمت الرحمان رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی بارگاہ دے اندر ایک غلام آیا، آکی آندے ہیں حضور غوث اعظم میں ایک سوال کرنا ہے، تسی مینوں دا جواب ارشاد فرماؤ، میری اصلاح فرما دیو۔ آپ نے فرمایا بیان کر۔ او غلام آندا ہے، ساحل آندا ہے حضور میں جدوں نماز پڑھنا میں قیام چ کھلونا مینوں گندے خیال ہوندے نہیں، میں رکوع چ جانا مینوں گندے خیال ہوندے نہیں، میں سجدے جانا مینوں گندے خیال ہوندے نہیں، میں تحیات دی شکل چ بیٹھنا مینوں گندے خیال ہوندے نہیں۔ حضور غوث اعظم دی بارگاہ جاندا ہے، یا حضور غوث اعظم کئی مرتبہ نماز میں مکمل کر لینا، کئی مرتبہ نماز میں کروڑ کے چلا جانا، کئی مرتبہ میں نماز پڑھدا ہی نہیں، مینوں بڑے بڑے گندے خیال ہوندے نے، حضور دسو میں کی کراں، مینوں بڑے الٹ خیال ہوندے نے، گندے خیال ہوندے نے۔ حضور غوث اعظم قطب ربانی شباز علامکانی سیدنا عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ، آپ نے فرمایا روٹی کھانا ہے؟ سوال کی تو جواب کتنے شروع ہونے لگے۔ اے صرف انہاں لوکاں واسطے بیان کرنے ہاں جیڑے عقل رکھ دے نے، انہاں لی بیان کرنے لگا۔ فرمایا کھانا کھانا ہے؟ حضور کھانا۔ فرمایا کتنے ٹائم کھانا ہے؟ حضور زیادہ تر 3 ٹائم میں روٹی کھانا، تو کدی کدی 2 ٹائم۔ فرمایا جدو روٹی کھانا تیری چنگیر وچ روٹی آ جاندی ہے، تے جدو تو روٹی کھا رہا انہیں مکھی کدی آ کے تیری روٹی تے بیٹھی ہے۔ حضور بڑی دفعہ مکھی آئی ہے تے روٹی تے بہ گئی۔ فرمایا وہ جڑی مکھی تیری روٹی دے اوتے آ کے بیندی ہے تینوں پتہ ہے کتھوں اٹھ کے آئی ہے؟ فرمایا تینوں پتہ ہے کتھوں اٹھ کے آئی ہے؟ حضور گندگی تو گند تو اٹھ کے آئی ہے۔ فرمایا گندگی تو روٹی مکھی اٹھ کے آوے، گندگی تو مکھی اٹھ کے آوے، آ کے تیری روٹی تے بہ جائے تے پھر کی کرنا ہے؟ حضور انہوں اڑا دینا۔ تو فرمایا روٹی چھڑ دینا ہے؟ آندا نہیں، کھا لینا۔ فرمایا تینوں پتہ ہے ایک گندگی تو اٹھ کے آئی ہے تے پھر بھی تیری روٹی تے بہ گئی ہے، تو روٹی نہیں چھٹی۔ اس گندگی والی مکھی نو اٹھا گئی، اٹھا کے تو روٹی کھان لگ پیا ہے۔ اوے سجنا اوے غلاما جی میں روٹی تے مکھی بہ جائے اڑا کے کھا لینے، ایویں نماز وچ گندے خیال انہاں خیالاں نو اڑا کے اپنی نماز قائم رکھیا کر۔ اللہ اکبر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔
حق چاہتا حضور غوث اعظم قطب ربانی شباز لامکانی سیدنا عبدالقادر جیلانی الحسنی والحسینی نے فرمایا اوے سجنا جی میں روٹی تو مکھی اڑا دینا ایویں نماز کے اندر گندے خیال ہون انہاں خیالاں نوں اڑا دیا کر. حضور ایک دفعہ اڑانا پھر آ جاندے نہیں فرمایا پھر اڑا دیا کر جی میں مکھی بار بار روٹی تے آ کے بیندی ہے کہ بار بار تو مکھی اڑا دینا ہے بار بار سالن تو مکھی اڑا دینا ہے روٹی تو مکھی اڑا دینا ہے ایویں نماز دے دوران گندے خیال ہون انہاں نوں بار بار اڑا کے اس خیال چ مگن ہویا کر میں او دی یاد وچ کھڑا واں جڑا رحمان ہے جڑا رحیم ہے جڑا کریم ہے جڑا غفور الرحیم ہے. حضرات گرامی اے جے اللہ والیاں کول جان دا فائدہ ساڈے بندے جاندے نے اللہ والیاں کول پیراں فقیراں کول پیر جی دعا کریا میرا کاروبار بند ہو گیا تو آپ اللہ کے دعا کر لے. میں اللہ دی قسم چکیا نے میں اج تک جا کے پیراں کولو اے دعا نہیں کرائی. میں جدوں گیا میں کہ حضور بس دعا کریا جے اللہ ایمان دی سلامتی دئی رکھے. ساڈے بندے پیراں کول جاندے نے پیر جی دعا کریا جے پتر کوئی نہیں پیر جی دعا کریا جے پتر باہر گیا کاغذ نہیں بنتے پیر جی دعا کریا جے میرا ویزا لگ جائے پیر جی دعا کریا جے میرا شو روم دوبارہ کھل جائے پیر جی کرونے چ مر گیا دعا کریا جے میرا کاروبار دوبارہ بہا. اللہ دی بارگاہ چ حاضر ہو او دی بارگاہ چ ذکر کاروبار کون دیندا ہے رزق کون دیندا ہے رحمتاں کون کردا ہے برکتاں کون وچ عطا کردا ہے رزق وچ اضافے کون کردا ہے اللہ. او دے اگے کدی منگیا ہی نہیں ٹیکیا ہی نہیں بندیاں کے جانے اے پیر تے اپنی قبض نہیں توڑ سکدے. کئی بندے پریشان ہو گئے چشتی صاحب کی کہہ گئے میں صحیح بیانا اللہ والیاں دا میں غلام ہاں انہاں کولوں اساں جدوں گئے ہاں بہن دا انہاں کول اپنے آپ نو مصروف ہی انہاں کول نہیں کیتا ٹائم ہی نہیں دیتا انہاں کول بیٹھا ہی نہیں اسی 2 نمبر پیراں کول گئے تے جا کے آئی دعاواں کرائیاں نے. اللہ والے جدوں ویکھن نا او نظر ایسی رکھدے نے اللہ والے انہوں نے پتہ ہوتا ہے ایدی طلب کی ہے عطا کی دی ہونی ہے. نہ کوئی مدد نہیں کرنی مدد اللہ ہی کرنی ہے. بولو کنے کرنی ہے اللہ. ہاں اللہ جدو مدد کرن تے آندا ہے وہ اپنے نبیاں تے ولیاں دا صدقہ کردا ہے. اسی کدی ولیاں کول گئے ہی نہیں اسی جانے او دے کول اس پیر کول جدا پروٹوکول چنگا ہو جائے جدی بیٹھک چنگی ہو جائے جڑا گپاں بابا مارے جڑا دنیا دیا گلاں سناوے قومی ملک زاہد میں ٹھیک آنا پیا جڑا پیر مندریاں پا کے بیٹھا ہوئے جڑا پیر جناب عورتاں نوں لمبے وال چھڈے ہون جدے کول عورتاں تویز دھاگا بوتا کراندیاں ہون اسی انہاں نوں مننے ہیں. اللہ والیاں کول جایاں تانوں نماز دی تلقین ہوندی ہے تاں نہیں اسی جاندے. اللہ والے کو جایاں روزے دی تلقین ہوندی ہے تاں نہیں جاندے. اللہ والے کو جایاں اوے تہجد دی تلقین ہوندی ہے تاں اسی نہیں جاندے. اللہ والیاں نو میرے تیرے مال و متاع نال غرض اس لیے 2 نمبر پیر سنا بھی کاروبار دا پھر سنا او پیر کاروبار دا پوچھے گا تے تیری جیب چوں پیراں نو 1000-2000 جائے گا. صحیح گل ہے گلاں میریاں ہیں بڑیاں کڑویاں
یہ پچنیاں انہوں نے جدا ہاضمہ ٹھیک ہوئے ہوں تک کسرت نہ لوگوں نے میدے خراب. مدنی چینل ویکھیا کرو لا کے تانوں دین دیاں بہاراں دی سمجھ آ جائے. نور چینل لا کے ویکھیا کرو دین دیاں بہاراں دی سمجھ آئے. تواڈے گھر وچ بیٹی بیٹیاں بہو ماں بیوی ٹی وی ویندیاں شرم محسوس نہیں کرے گی بلکہ زباناں تے درود و سلام جاری ہو جائے گا. آخری گل بس عرض کرن لگا. امام یافی شافی بہت بڑے عالم دین نے. انہاں دا بھی مقام بازار علم دے وچوں علماء کولوں پوچھو. امام یافی شافی رحمت اللہ علیہ انہاں لکھیا ہے ایک بی بی اپنا پتر لے کے حضور غوث پاک دی بارگاہ چائی تے آ کے حضور غوث پاک دی بارگاہ چاندی ہے اے میرا پتر ہے انہوں اپنے کور رکھو علم دین پڑھاؤ تے تصوف و معرفت دیاں منازل طے کرا دے. صوفی امین صاحب مینوں اے غوث پاک پڑھنا ہوندا ہے تساں مینوں فون دیا کہ نا غوث پاک اے جڑا میں پڑھنا نہ پیا ہیں چل پتر اے تیرے ہی نہیں جا کے چیز کھائی. اے جڑا حضور غوث اعظم دا تذکرہ میں کر رہا نا اے جلسے چ کریے تے پیسے نہیں ہوندے. اے جمعے چ کریے تے پیسے نہیں ہوندے. اج ویکھ لو اگے میں شعر پڑھنا سا کنے بندے میرے پیسے دیندے اج ایک ہی بابا صرف 500 دے گیا باقی سارے تو چو کر کے بیٹھے ہو چونکہ موضوع تہاڈی پسند دا نہیں نا. یہ موضوع میں اللہ دی قسم چکیا نا میں تقریر جڑی سنانا پیا کسی کو پیسے لین واسطے نہیں سناندا. مینوں پتہ ہے ساڈی قوم دا مزاج کی ہے. یہ اس تقریر نو پسند کرتی ہے جہدے چ شعر ہوے واہ واہ ہوے حال حال ہوے مولوی پاٹیا ہوے تے مرن والا ہوے تے پھر ممبر تو تھلے اترے تے لوگ کہندے نے پیسے بھی دیو مر جائے تے پتر نے مگر دیاں بچیاں نے اینو کو تھوڑے جے پیسے دے چھڈو جے مر بھی جائے تے چلو مگروں کو تھوڑا جا نظام تے چل جائے. آ جڑی تقریر میں پہ کرنا تانوں ایڈی اثر نہیں بھی کردی پر مینوں پتہ میں کی پہ کرنا. میں لوکاں نو گمراہ نہیں کردا میں لوکاں نو اصل حقائق بیان کر رہا. اے نہیں اللہ والے اے نہیں اللہ والے. حضور غوث پاک ورگا بندہ اس مرتبے تے مقام دا بندہ بیمار سامنے آ جائے تے دم کر دین تے اللہ شفاواں عطا فرما چھڑے. جنہ پیراں کو تسی جاندے ہو تے قبض نہیں تروڑ سکدے یہ اپنی نہیں تروڑ سکدے. یہ پیر مندریاں پان والے بے غیرت قسم دے پیر جنہ مذہب اسلام نو دین اسلام نو انہاں دین اسلام دا لبادہ اوڑ کے تے سانو سارے مسلماناں نو انہاں نے پریشان کیتا ہے. تسی سارے پریشان نہیں 2 نمبر پیراں کولوں حقیقت میں کہہ رہا اللہ والے. حضور غوث پاک دی بارگاہ تک بی بی آئی امام یافی شافی علیہ رحمہ لکھ دینے او بی بی آ کے آندی ہے حضور ہے میرا پتر اپنے کور رکھ لو اینو علم دین پڑھاؤ تے تصوف و معرفت دیاں منازل طے کرا دیو. فرمایا ٹھیک ہے داخل کر لیا مدرسے داخل ہو گیا انہاں دا بچہ. 2 سال لنگے تے بی بی آئی حضور غوث پاک دی بارگاہ مدرسے آئی تے ویکھیا دوپہر دا ٹائم ہے تے او دا پتر سکی روٹی پہ کھاندا ہے. کیڑی روٹی او بھی جو دی سکی روٹی کھا رہا ہے. اللہ اکبر کبیرہ کائنات علیو جو دی سکی روٹی کھا رہا ہے. بی بی بڑی حیران پریشان ہوئی انہیں پتر نو بلایا نہ بس ویکھ کے تے سیدھی غوث پاک دے کمرے چ ٹر گئی تے غوث پاک سرکار کے دیسی مرغا کھان ڈے. او سبحان اللہ ہی کہہ چھڈا دیسی مرغا ہے حضور غوث پاک کھا رہے. بی بی بولی یکدم ماں سی نا میرا پتر تے سکی روٹی کھان دیا جو دی تے تسی تے دیسی مرغے کھا رہے ہو. فرمایا بی بی بیٹھ جا. بی بی بیٹھ گئی. آپ نے سارا کھانا کھا کے نا ہڈیاں ساریاں جمع کر لیں جمع کر کے اتنے دسترخوان دے اتنے وہ پونا سی نا رومال سی وہ دے اتنے ہڈیاں دے اتنے نہیں دیتا. آپ نے فرمایا کم باذن اللہ او مرغیا اٹھ زندہ ہو. مرغا زندہ ہو گیا.
اللہ دے ولی اب 2 نمبر پیران دی گل نہیں میں کردا پیا ہیں مرغا زندہ ہو گیا حضور غوث پاک نے فرمایا بی بی تیرا پتر ہزے منازل طے کر رہا ہے جدو ایتھے پہنچے گا نا پھر پاویں جو مرضی کھائے پیا ہزے منازل طے کر رہے ہیں تے جدوں یہ تصوف معرفت دیاں منازل طے کرنیاں ہون نا ادو ہزے منازل طے کر رہے پھر ہے تے جدوں تے ادو جناب تصوف معرفت دیاں منازل طے کرنیاں ہون نا تے مچھلیاں اے ساری چیزاں بند ہو جاندیاں نے بڑا کچھ بند ہوندا ہے منازل طے کرنیاں ہوندیاں نے او دے چ وضو کنی دیر قائم رکھنا پیندا ہے پھر جا کے منزل لبدی ہے ایتھے ہن مرید جڑا ہے او پیر دے مگر 5-7 سال نعرے ماردا بس جیوے جیوے مرشد جیوے جیوے مرشد جیوے جیوے مرشد جیوے جیوے مرشد جیوے اور مرید 5-7 سال نعرے مار چھڈے جیوے جیوے مرشد جیوے جیوے مرشد مرشد سونا مرشد سونا مرشد سونا اور 7ویں 8ویں سال پیر دے سر تے پگ بندا ہے لو جی میرا خلیفہ ہے اے فلانے ڈیرے تے بوے گا وہ پیر بن جاندا ہے نات خانہ نو بیماری پئی ہے ایک پیر ویکھن اوتھے مرشد سونا حق ہے مرشد سونا حق ہے مرشد سونا حق ہے مرشد سونا حق ہے میں کہ اپنے پیر دا نام نہ لئی تیرا پیر بڑا کچھ آئی مرشد سونا حق ہے او ڈنگرا تینوں قرآن سونا نہیں لگا تینوں نبی دی سنت سونی نہیں لگی اور تیرے منہ تے داڑھی نہیں تیرے پیر دے منہ تے داڑھی نہیں تیرے سر تے دستار نہیں تیرے پیر دے سر تے دستار نہیں اے کادا مرشد ہے مرشد وہ ہوندا ہے جڑے شریعت بھی تابع ہوے تے جدے وچوں سنت مصطفی بھی نظر آوے بڑا نات خانہ کلمہ اسٹیج تو تھلے لا دیو دفع ہو جا نبی دی نام پڑھ یا قرآن سنا اگلے دن میں تقریر کرن گیا پھول نگر اے بھائی پھر ریکارڈنگ ہوئی ہوتی بھی ہو سکتا یوٹیوب تو تانوں لب ہی جائے اوتھے پہلے ایک پیر بیٹھا سی او میں اسٹیج تے جا کے تے بیٹھا تو پیر صاحب آندے جی میں چلیا انہاں اپنے مریداں نوں آکھیا راہ بناؤ اور راہ بنیا تے ادھے نالوں زیادہ مجمع کے کھلو گیا جی پیر چلے نے تے اسی بھی نال ہی چلے میں کہا اے دعا منگو چشتی تانوں ایڈا نہیں کہ تقریر تانوں سناوے جتھے قوم سننا نہ چاہے چشتی نوں سنان دی کوئی لوڑ نہیں اے پیراں جانا تے جان جلسے دا بیڑا غرق ہوندا تے ہو جائے اچھی ساری میں بولیا پیر نال ہی بہ گیا انہاں کہا مولوی پیچھے کوئی ساہ نہیں لگدا بہ گیا انہوں نے کہا لیا مولوی صاحب نوں تقریر کرن تے انہاں نوں آکھو ذرا ادھا گھنٹہ بیان کریا میں کہا کہ دفعہ واری دے اگلا کام ساڈا اپنا ہے پھر تینوں پتہ لگے گا تیرے نال بہتے جاندے نہیں یا بہ کے عشق مصطفیٰ چ مست ہوندے نے اللہ دی قسم چوک کے آنا میں تقریر ادھا گھنٹہ کر لئی تے ایک نعرہ وجیا تے مینوں پیر دا مرید پتہ کی آندا ہے پیر صاحب فرما رہے ہیں اب ہمیں اجازت ہے اب بندے کی جرت ہوئے تو کام سیدھا ہو جاتا ہے پیر صاحب فرما رہے ہیں چشتی صاحب سے پوچھو اب ہمیں اجازت ہے میں کہا 5 منٹ ٹھہرو میں تقریر ہور فرمائی میں کیتی تقریر وہ 5 منٹ بعد انہیں کسی اپنے مرید نے کہا نعرہ مار وہ نعرہ بجاؤ پھر میرے کان چاہتا ہے ہونی اجازت ہے میں کہا نکل جاؤ بندے مست ہو گئے عشق مصطفیٰ ایویں کو 5-7 دانے ہی اٹھ کے انہاں نال گئے نے باقی سارے بیٹھے رہے میں کہ اس قوم نو پتہ لگے کہ اسی سننا کی ہے تے اسی سمجھنا کی ہے تے کیڑے پاسے ٹرنا تے قوم بہ کے سندی ہے لہذا 2 نمبر پیراں کول جان چھڑاؤ اسے جلسے وچ ایک او خوشبو والا سی او ترونکا پیا مارے او پہلا پیر بیٹھا سی تو ادو آندا سی اچھی ساری نعرہ مار کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تے پھر آندا ہے جیوے جیوے مرشد جیوے میں کہ اچھا بھئی او رہدا پیر ہے اچھا وہ پیر جدو ٹر گیا تو مگروں ایک پیر اور آ گیا وہ بہ گیا پھر انہیں نعرہ ماریا اسے خوشبو والے نے جیوے جیوے مرشد جیوے اب میں کہا پاگلا
تو نعرہ مار جیوے جیوے ایک نمبر مرشد جیوے، پھر نعرہ مار ان دوجا آ گیا جیوے جیوے 2 نمبر مرشد جیوے، پھر نعرہ مار جیوے جیوے 3 نمبر مرشد جیوے، پھر نعرہ مار جیوے جیوے 4 نمبر مرشد جیوے، پھر نعرہ مار جیوے جیوے 5 نمبر مرشد جیوے۔ اور تواڈے پیر او انہاں نو جیوے جیوے مرشد جیوے کدی یہ بھی آکھی آئی میں قرآن پڑھا تے میرے منہ چ قرآن نکلے تے میں قرآن دے ذریعے زندہ رہواں، میں فرمان دے ذریعے زندہ رہواں، میری پہچان قرآن ہوے پیر نہ ہوے، میری پہچان سنت ہوے پیر نہ ہوے۔ اور جڑے شخصیت پرست ہوندے نے او مر جاندے جے، جڑے خدا پرست ہوندے نے او مرن تو بعد بھی انہاں دی قبراں زندہ رہندیاں نے۔ جاؤ جا کے دیکھ لو داتا گنج بخش علی اجمیری دی قبر اج بھی زندہ ہے، جاؤ جا کے دیکھو پیر مہر علی شاہ دی قبر اج بھی زندہ ہے، جاؤ جا کے دیکھو امام علی الحق سرکار دی قبر اج بھی زندہ ہے، جاؤ جا کے دیکھو پیر مرادیہ دی قبر اج بھی زندہ ہے، جاؤ جا کے دیکھو حافظ محمد عالم محدث سیال کوٹی دی قبر اج بھی زندہ ہے، پیر سید نذیر حسین شاہ صاحب کھروٹے شہیداں والے انہاں دی قبر اج بھی زندہ ہے، پیر محمد کرم شاہ بہروی انہاں دی قبر اج بھی زندہ ہے۔ او انہاں لوکاں نے او زندگی چ مرشد دے نعرے نہیں مارے، انہاں دی عقیدت ضرور کیتی ہے، انہاں دے حکماں دی تکمیل ضرور کیتی ہے، انہاں دے مرشد قرآن تے سنت سمجھان تے پڑھان والے تے قرآن دے سنت دے مطابق چلان والے سن، انہاں عہدے تے چل کے خدا پرستی کر کے لوکاں دے سینیاں چ عشق مصطفیٰ دی شمع قرآن و سنت نال اجاگر کیتی ہے۔ انہاں دی قبراں اج بھی ویکھ لو، گجراں والے الحاج ابو داؤد محمد صادق دی قبر اج بھی زندہ۔ شخصیت پرستی جو باہر نکلو، اللہ مال دی توفیق عطا فرمائے، حضور غوث اعظم دا فیضان اللہ سب سارے عطا فرمائے، وما علیہ الا البلاغ المبین۔ بچے چلو بھائی، چھوٹے بچے پیچھے چلے جاؤ، شاباش۔